حضرت یونس علیہ السلام نے بھی بڑا سمجھایا، بڑی کوشش کی تھی، مگر قوم نے بات نو نہ منیا۔ پیغمبر نے اللہ دے حضور التجا کی تھی، اللہ تعالیٰ نے کیا میرے نبی یونس سونیا تیری دعا قبول کر لیتی ہے، بس قوم نو کہہ دے لوگو انتظار کرو اس گھڑی دا جدوں اللہ دا عذاب آ جائے گا۔ یا اللہ بچے گا کون؟ فرمایا وہی بچے گا جڑا رب دا او دے رسول دا فرما بردار ہوئے گا۔ پیغمبر نے عذاب دی نوید سنائی، قوم نے پھر بھی نہ منیا، نبی بد دعا کر کے چلے گئے، یا اللہ میں جا رہے ہیں ہن عذاب بھیج۔ قدرت دی آواز آئی یونس میں تیار ہاں، عذاب آئے گا۔ نبی نے انتظار نہیں کیتا، ویٹ نہیں کیتا کہ کدوں عذاب آئے گا، پیار ہے مگر اس درجے دا نہیں۔ ادھر نبی بستی چھوڑ کے چلا گیا، ادھر آسمانات کالے بادل آ گئے۔ الغرض عرضیہ کرنے نبی نے بد دعا فرمائی، حضرت یونس علیہ السلام نے انتظار نہیں کیتا، بستی نو چھوڑ کے نکل گئے، پر اللہ دا وعدہ سی نبی عذاب بھیجاں گا، نبی قوم نو بتلا کے چلے گئے۔ پھر بادل بن گئے، کالے بادل آ گئے، آندھی آن والی ہے، طوفان آن والا ہے، بستی صفحہ ہستی تو مٹن والی ہے۔ جدو قوم نے ویکھیا گل ہو گئی ہے جو نبی نے کہی سی، عذاب آن والے، ہن کی کریے؟ لوگ پریشان۔ قبیلے وچوں ایک وڈی عمر والا بابا بولیا، انہیں کیا میرا تجربہ کہندے نبی جو کہہ گئے ہے ہو کے روے گا، نبی دا پیغام جھٹلا ہے، عذاب آئے گا۔ لوگاں نے کیا بابا ہن بچیے کیویں؟ انہیں کیا بچن دا ایک ہی طریقہ کار ہے، اپنے بچیاں نو، بیبیاں نو، معصوماں نو، مال مویشی نو لے کے بستی تو نکل جاؤ، کھلے میدان وچ جا کے حضرت یونس علیہ السلام دے رب دی بارگاہ وچ سجدے وچ پہ جاؤ۔ یونس دے رب دی بارگاہ وچ سجدے وچ پہ جاؤ، روو، التجا کرو، میرا کامل ایمان ہے کہ اللہ معاف کرے گا۔ ہائے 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 ہائے، لوگ گھراں چوں نکل گئے، جا کے سجدے وچ بہ گئے۔ ادھر نبی بستی تو نکل کے دریا وچ بیڑے تے بہ گیا۔ جدو جناب یوسف بیڑے وچ بہ گئے تے بیڑا ڈگمگان لگ پیا۔ ہائے ہائے ہائے، بیڑے نو چلان والا ملا کہندے اوے سواریو، اتنا عرصہ ہو گیا مینوں بیڑا چلا دیا، کدے بیڑا ڈگمگایا نہیں، ڈولیا نہیں، اج مینوں شک پیا پوندے تساں سواریاں وچوں کوئی اجیا بھی ہے جڑا اپنا مالک دا نسیا ہوئے، مالک دا بھاگیا ہوئے، اپنے کسے وڈیرے کو نس کی آئے، اندر دی بات مکمل پتہ نہیں مگر تجربے دی بنا تے پیا کہندے ہر سواری ایک دوجے والوے کے میں بھی بھاگیا ہویا نہیں، میں بھی نسیا ہویا نہیں ہاں۔ انہاں کیا پھر انج کرو کرہ پاؤ نا، پرچی پائی گئی، کرہ پایا گیا، نا حضرت یونس دا نکل آیا۔ باقیاں سواریاں کہن لگیاں بابے دا چہرہ جھوٹیاں والا نہیں، اے نافرمان لگدا نہیں، پر کرہ دے نا دا نکلے دوبارہ پاؤ۔ دوجی مرتبہ پایا گیا نام حضرت یونس دا، پھر
تیجی واری پایا گیا پھر نبی دا نا ساریاں سواریاں کہندیاں نے بابے دا چہرہ تینج نہیں بھی لگدا پر کی گلے نا بار بار پیا نکل دے ملا کہندا مینوں اس نال کوئی غرض نہیں میں باقیاں دی جان بچانی ہے جدا نا پیا نکل دے اگر اپنے مالک کو ای نسیا ہوئے سارے مل کے چکے نو سمندر وچ چھڑ دیو جان چھڑاؤ باقیاں دی جان بچ جائے اللہ دے نبی نو سمندر وچ پھینک دیتا گیا قدرت دی آواز آئی نبی یونس تو اپنی جان بچا کے نکل آیا میں قوم دا انتظار نہیں ہو کیتا ویکھے ہی میری قدرت دا کرشمہ جدو نبی نو سٹیا گیا نبی ڈر گئے رب نے فرمایا میں بے نیاز ہاں میں ہر چیز تے قادر ہاں صرف یونس تے نو اپنی قدرت دا کرشمہ وکھانا ہے اوے دریا دی سب تو بڑی سردار مچھلی جنوں مگر مچ کیا جاندہ ہے بندہ تے بندہ ریا جڑے کئی چیزاں دا کھا جاندی ہے رب نے کیا جلتی کر میرا نبی تیرے پانی وچ آ گیا ہے نبی نو نگل لے تے خبردار میرے نبی نو اپنے اندر محفوظ رکھنا بھی نگل کے خبردار یونس نو ایک خراش تک نہ آوے مگر مچ نے اللہ دے نبی نو نگل لیتا یا اللہ کتنی دیر رکھنا میں قدرت دی آواز آئی میرا نبی 40 دن تک تیرے پیٹ وچ امانت رہے گا 40 دنوں تو بعد حکم ربی نل مچھلی نے اللہ دے نبی نو اگل دیتا سمندر دے کنارے تے سٹ دیتا نبی بڑے لاغر نے رب نے میوہ جات بھی بھیجے نبی نے کھادا پیتا کچھ توانا ہو گئے خیال آیا ذرا بستی والے آندہ پتہ کرا قوم تے تباہ ہو گئی ہوئے گی غرق ہو گئی ہوئے گی اللہ دے نبی جدوں بستی دے قریب آئے ہائے ہائے اور ای دعا جدوں نبی مچھلی دے پیٹ وچ گئے ای دعا نبی پہ کر دینے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین میرے رب تیرا کوئی شریک نہیں تیری ذات بڑی پاک ہے اور میں اپنے آپ تے زیادتی کی تھی ماں اس طرح کرنا نہیں چاہیے اگر ماں میں قوم واسطے عذاب منگیا تو میں کچھ انتظار کریاں تکیاں ویٹ کریاں ہائے اللہ نے کیا نبی بس تیری دعا قبول ہو گئی ہے جا مڑ کے بستی والے نبی مڑ کے گراں آئے ویکھیا تے گراں والے سلامت لوگ کھیتی باڑی کر رہے نے دنیا دے معاملات کم سر انجام دے رہے نبی پریشان ہو گئے میرے ربا میں تے اور انہ دے سامنے شرمندہ ہوانگا میں کیا سی عذاب آ رہی ہے ایتے چنگے بلے پہ پھر دینے قدرت دی آواز آئی نبی تیری گل دا جواب تینوں ضرور مل جائے گا لیکن جانا بستی دے اندر تو انہوں جاننے او تیرے نال پیار کر دے اس کمار کل چلا جا جڑا مٹی دے برتن بھی بڑھان دے جا کے انہوں کہے او کمارا جتنے برتن بڑھائے نہیں توڑ دے نبی چلے گئے جدو کمار نے اللہ دے نبی نو ویکھیا کھڑا ہو گیا سلام عرض کر دے یا نبی اللہ بڑی مہربانی نوازش کی تیجے مجھ غریب دے گھر وچ آئے ہو اللہ دے نبی نے کیا جے میری عزت کرنے میرا احترام کرنے میری گل مننے تے پھر انج کرے جتنے برتن بڑھائے نہیں انہوں توڑ دے رو کے عرض کر دے یا نبی اللہ میں توڑی عزت احترام کرنے پر مہربانی کرو نہ ایک کم میرے کولو نہ کرواؤ اگر تنوں چنگے نہیں لگ دے او سوٹی لے لو ڈنہ لے لو آپ توڑ دیو نبی اللہ نے کیا نہیں تینوں آڈر بیا کرنے عرض کر دے یا نبی اللہ تسی توڑو گے مینوں دکھ پھر بھی ہوئے گا پر جے کدے میں آپ توڑاں گا میرا دل پھٹ جائے گا یا نبی اللہ میں بڑی محنت نال بڑھائے نے انہا ہتھا نال سوار دا رہا ماں ہن میرے کولو نہ توڑواؤ اگر تنوں چنگے نہیں لگ دے آپ توڑ دیو اتنی بات بار بار کمار نے کئی نبی نال تکرار
فرمایا نبی تک نہ اے بندہ ہو کے کمار اپنے ہاتھ نال بڑھائے ہوئے برتن نہیں پیا توڑ دا میں اپنے بندیاں نو کیویں مار دیندا آواز آئی میرے نبی تیری دعا قبول بھی کی تھی عذاب لے کے آ بھی گیا سا پر این ٹائم بس کچھ منٹان دی بات سی میں قوم نو تباہ کر دیندہ این وقت دے اندر بڑھے بھی جوان بھی مرد بھی عورتاں بھی معصوم بچے بھی گھراں چوں نکل کے چچلان دی ہوئے میری بارگاہ وچ بہ گئے نے سجدے وچ بہ گئے نے پھر نبی تو تے جاننا ہے میں تے 70 ماما تو بھی زیادہ پیار کرنا ہے جدو قوم دے بچے ضعیف میری بارگاہ دے اندر جھکے روئے التجا کی تھی اللہ اکبر پھر میں کہاری جباری نل نہیں بلکہ انہاں نل رحیمی تے قریبی نل پیش آئے ہیں نبی میں عذاب چک لیتا ہے عذاب چک لیتا وے ورنہ تباہ ہو جاندے برباد ہو جاندے او میرے ویرو کچھ بھی نہیں نبی کریم رؤوف الرحیم تحیت و تسلیم نے فرمایا قیامت والے دن کچھ ایو جائے گناہگار بھی ہونگے سرکار نے کیا جنہ دے گناہ زمین تو لے کے آسمانہ دیاں بلندیاں نو چھون والے ہونگے پہاڑا تو بھی انہاں دی بلندی زیادہ ہوئے گی اتنے گناہگار ہونگے نبی کریم نے فرمایا اگر انہاں نے شرک نہیں کیتا اللہ نال شریک نہیں ٹھہرایا اگر پہاڑا دیاں بلندیاں تک آسمانہ دیاں بلندیاں تک بھی انہاں دے گناہ ہونگے تے یقین رکھیو اللہ نو رحیم تے کریم پاؤ گے اللہ تعالیٰ کرم نے دروازے کھولے گا مہربانی نے دروازے کھولے گا عنایت نے دروازے کھولے گا انہاں دے کہ جنہاں دے اتنے بڑے گناہ ہونگے لیکن شرط ہے کہ شرک نہ ہوئے اللہ نو یہ بات پسند ہی نہیں کہ کوئی دوجا خدا دے مقابلے کھڑا کر دیتا جائے کھڑا کر دیتا جائے او کہندے بس میں ماں اول بھی میں ماں قلو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہو کفوا احد نہ ادا کوئی دیوے نہ پترے نہ آگے نہ پیچھے نہ بیویے نہ ماوے نہ پیوے اللہ کہندے میں آپ ہی آپ نہ میرے وچوں کوئی جنیا گیا ہے نہ میں کسے وچوں جنیا گیا ماں میں وحدہ لا شریک ہاں اے گل مینوں بڑی چنگی لگ دی ہے بس اے گناہ نہ کری باقی امید رکھی مینوں رحیم تے کریم پائے گا ای تے گل نہ ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیسی نکالا پر لکھ گناہ میرا مولا ویکھے اوے پردے پامن والا لکھی گناہ میرا مولا ویکھے تے پردے پامنے والا وڈیاں میرا والیا سایاں تے رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی تے رحمت دا دروازہ مولا جے اسی لکھ گناہی ڈوبے تے تو ستار قدیمی تو مالکی اسی بندے تیرے تیری صفتی رحیمی کملی والے دیا غلامہ اگر جناب یوسف دی قوم
یونس دی قوم ایک واری خدا کو ڈر کے جھک جائے اللہ عذاب اٹھا لوے او تے 5 ٹائم اللہ دی بارگاہ وچ جھکنا وے اللہ کہندے 5 ٹائم آن والیا فکر نہ کری میں کرم دے دروازے کھول دیاں گا پھر کیوں نہ کہہ دیاں مولا چنگے جے ساڈے نصیب کری ساڈا شافی اپنا حبیب کری جدوں مریے تے کلمہ نصیب کری پڑھیے لا